بیگم، اج تاں بڑا ہی مزہ آ گیا ہے۔ صحیح گل۔ جیہڑے تینوں میں کپڑے لے کے دتے نا، ہاں۔ ایہہ اک اک سوٹ 15-15 ہزار دا ہے۔ ہاں، جدوں میں پانے نیں نا، ویکھ ویکھ کے سڑنا اے تیری وڈی بھرجائی نے۔ او موٹی نوں چھڈ، اوہ تاں ہے ہی ایویں نک چڑھی سڑدی رہندی اے۔ موٹی نا کہنا، سن لے تے تیرا منہ توڑ دے گی چپیڑ۔ کیوں منہ توڑے گی؟ ہے جے موٹی، اتنے اتنے تاں ٹکر کھا جاندی اے، کدی شوارمے کھاندی، کدی برگر کھاندی۔ کھانی آں، اپنے بندے وی کھانی آں نا۔ بندہ تاں ویکھ لئی پھردی، بڈھا جیہا، گنجا جیہا۔ اوہ تیری میری جوڑی سوہنی اے۔ اچھا، سوہنی اے، سوہنی۔ چل آئیے فیر، چلیے۔ چل فیر چلیے۔ ہن بڑے سڑن کیوں، توں تاں ایتھے کھلو۔ او ٹھہر، تالا نہ لا دیواں، کوئی چور ہی نہ لے جائے۔ چل۔ نہیں چور کھڑدا۔ او گل سن، نالے سڑدے نیں تاں سڑن پئے، جیہڑا سڑدا سڑے، ہاں۔ خسرا گھول پتاسے پیوے۔ ہیں؟ آہو۔ ہاں جی، کیا بات ہے؟ اماں جی، میرے دوست چلے سینمے چ فلم ویکھن، مینوں 1000 روپیہ دیو، سینمے چ میں وی جانا، 1000 روپیہ ٹکٹ ہے فلم دی۔ خیر ہے، ہیں؟ ہاں جی، میں سارے چلے، میں وی جانا۔ تے سارے چلے، توں کی کرن جانا؟ تے 1000 روپیہ اک علیحدہ وی دیو، 1000 روپیہ تے فلم دی ٹکٹ ہے تے 1000 روپیہ کھان واسطے تے برگر، شوارما۔ اوئے، اگے اتنا موٹا ہو رہیا، تے ہور پھٹنا توں۔ اماں جی، تسی گھٹ موٹے جے۔ اوئے، توں میرے سے پنگا لینا ہے؟ ماں نوں کہندے ایسے؟ اماں جی، میں تہانوں سنیا، تسی جدوں ابا جی نوں کہندے ہوندے کہ لڈو سو گیا ہے تے جا کے برگر لے کے آؤ۔ جاگدا توں تب ہے؟ ہاں جی، میں سارا جاگن ڈیا ہوناں، میں سنن ڈیا ہوناں۔ خیر، تیرے پیو نوں دسنی آں۔ مینوں 2000 روپیہ دیو۔ خیر، آ رہیا تیرا پیو، آ رہیا۔ مصیبت۔ سمجھ ہی نہیں آتی، پتہ نہیں کیا سمجھتے ہیں اپنے آپ۔ آ جا، آ جا، جلدی آ۔ اک تاں نا میں اس منحوس ماری بھابھی موٹی توں بڑا تنگ ہاں۔ ہن کی ہو گیا؟ اوہ اندر وڑی پئی، بوہا کھلیا تے گنجا بھرا میرا ستا پیا ہے۔ او لالا، اوئے اٹھ پو، بہن دے، اسی تھک کے جے آئے آں، ہر ویلے ستا ہی رہنا ہے۔ توں بڑا باہر ہروا کے آیا۔ اوئے اپنی بیوی نوں شاپنگ کرا کے آیا۔ بس ایہی اینوں لتاں چ رکھیں، کل نوں تکلیف تینوں ہونی ہے، سمجھے؟ اوئے جیویں میری اندر وڑ کے پئی ہے نا، ہیں، لڑ لڑ کے، ہاں۔ انج تیری نے وی لڑنا ہے۔ ایہہ نہیں لڑدی، مینوں بڑا پیار کردی اے۔ بڑا ہی کردی ہے، اوہ وی کردی سی۔ ابا۔ اوہنوں لاڈاں تے رکھیا نا، ہاں۔ تے اوہ وی سیاپا پائی بیٹھی، ہن توں وی پوا لئیں۔ او توں بلا بھابھی نوں۔ بھائی تاں ایویں ہر ویلے بجھارتاں ہی پاندا رہندا۔ ہاں جی، آ گئے۔ او بڑی خوش ہوسی ویکھ کے۔ ہاں، بڑی خوش ہے۔ اب باہر تے آؤ، اندر آ جائیے۔ نہیں، نہیں، بھابھی، باہر ہی آ جا۔ اچھا، آ گئی، آ گئی، آ گئی۔ شاپنگ کر کے لیایا سی، ویکھو کیویں دی ہے۔ تو منٹ منٹ بعد شاپنگ کرنے ٹر جاتی ہے، ہیں؟ منٹ منٹ بعد تینوں کوئی اعتراض ہے؟ ہاں، تے میرے بندے دے پیسے نیں، تیرا بندہ کماندا ہے؟ تیرے بندے دے پیسے نیں۔ توں کیویں گلاں کر رہی ہے؟ او اس گھر وچ اتنا میرا وی حصہ ہے جتنا وڈے لالے دا ہے، ٹھیک ہے نا؟ ساری جائیداد وچ میرا وی حصہ ہے۔ حصے دی ہور گل ہے، کمان دی ہور گل ہے۔ کمان دی ہور گل ہے۔ ستا رہندا، کمان جاندا، ستا ستا کما لیندا ہے۔ ویکھ، جیہڑے دوپہر لگی ہے نا، تے ہن میں آ کے لمے وی پینا ہے نا۔ جیہڑے پیسے دیے جاتے ہیں، تھوڑا سا سانبھ کے بھی رکھا کر۔ بہانے لبھنا سون دے، بھاویں تھبا تھبا، منہ چ مکھیاں جاون، منہ کھلا ہوندا تے خراٹے مار رہیا ہوندا۔ یار، تے سوندے بندے نوں کی پتہ، سویا مریا اکو بندہ ہوندا۔ سویا مریا۔ دروازہ کھلا ہے۔ ساری دیہاڑی باہر بھجے، بڈھی نوں بھجائی پھرنا، کدی کدھر جا رہیا، کدی کدھر جا رہیا۔ کوئی شرم کر۔ لالا، او میں تاں جیندا ہی بڈھی لئی آں، میں تاں مرنا ہی بڈھی لئی اے۔ لے، اگوں جدوں اولاد ہوئے گی نا، پتہ اودوں لگے گا۔ تھوڑا بندہ میں پیسے سانبھ کے بھی رکھ۔ اولاد ہے جدوں ویکھی جائے گی، جدوں اولاد ہوئے گی، اولاد نال ویکھی جائے گی۔ بھابھی، اولاد ہے نا، توں سڑدی ہی رہنی ہر ویلے میری بیوی توں۔ توں میری بیوی دے پچھے پیا رہیا کر، اوہنوں نہ سمجھائیں، اوہدے مگر پیا رہیا کر۔ او گرمیاں دا موسم ہے، کی ہویا، میں اوہنوں نواں سوٹ لے کے دے دتا۔ جیویں بھرجائی لئی لیاندا ہی کوئی۔ میری گل سن۔ بھرجائی دے اگے تھوڑے دن ہی دو دو سوٹ چینج کردی ہے۔ تیری بڈھی دے تھوڑے نیں۔ آ میری گل سن، انہاں نے ویکھنا تے نالے لڑنا ہی، ویکھن دے بجائے لڑن دے نیں، الٹا پے رہے نیں۔ الٹا ایہہ نہیں کہ تیری چھوٹی بھابھی، اوہنوں پیار کر، خوش ہو کے، شکر ہے توں شاپنگ کرا کے لیا۔ خوش ہو کے میں جدوں وی کپڑے لیانا، میں اوہدے پہلے لیانا کہ چھوٹی ہے۔ ہاں۔ دھیاں بھرجائیاں دھیاں بھرجائی ہوندیاں۔ پتہ ہے، پتہ ہے، ہاں۔ گھٹیا جیہے کپڑے میرے واسطے لے کے، کڈا سوہنا سوٹ جیہڑا لے کے۔ او 500، 600 والا توں سوٹ لے کے آنا ہے۔ تے جو میری گنجائش ہے، میں اوہی لیانا ہے نا۔ کیوں؟ ہاں؟ ایہہ زمیناں جائیداداں کیہدے لئی ہے؟ نہیں، ایہہ اگوں تیرے بچیاں دے کم نہیں آنا۔ میرا پتر جوان ہے، ہیں، میں کل نوں اوہنوں ویاہنا نہیں، تینوں ویاہیا۔ کنجرا، توں ایہہ سوچ کہ تینوں وی ویاہ، توں خالی ابے دی جائیداد لئی پھرنا۔ لالا، مینوں پتہ اے، توں تے بھابھی تے تہاڈا جیہڑا منڈا لڈو اے نا، سب بن کے بہہ گئے او جائیداد دے اتے، سب بن کے۔ ہائے ہائے، کیا سچی کہہ رہا ہوں؟ تسی نہیں ویکھنے میرے کپڑے نا؟ شور شرابہ ایہناں دا۔ تے نہ ویکھو، تے سڑیا نہ کرو۔ مصیبت بنائی ہوندی اے، پتہ نہیں کنہاں نے، وڈے لوک کنہاں نے بنا دتا۔ کیوں جتی مارو گے؟ ایہہ فضول بولدی اے۔ بھابی جی، کی مسئلہ کی اے؟ کاہدا شور پایا تسی؟ جدوں پیسے دینے آ۔ ہن لالا جی کی کرنا، جو تے چلا گیا رس کے۔ یار، اوہ ہن ناراض ہو کے چلا گیا، پتراں طرح اوہنوں پالیا، تینوں پالیا، یار ناراض ہو کے چلا گیا، میرے دل نوں کچھ ہون ڈیا، اوہنوں منا کے لے آؤ گھر بس۔ میں کہندا تسی لالا جی فکر نہ کرو، میں اوہنوں لے کے آؤنا۔ ہاں، اوہنوں لے کے۔ اوہ اک تے غصہ بھابی دے تے اوہدے، میں کہندا کہ اوہ اینا غصہ اوہناں دوواں چ کھلوندے نہیں۔ میں ایہناں نوں آواز دینا، اوہ کتے نکل نہ جاوے گڈی لے کے اگے۔ میں